وچ ہویا نزول دنیا تے آیا ساڈا آخری رسول آمنا دی جھولی وچ ہویا نزول دنیا تے آیا ساڈا آخری رسول نام تے مدنی دا رب دا اصول دنیا تے آیا ساڈا آخری رسول ربیع الاول دا آیا جو مہینہ ہے یسرب بن گیا آخر مدینہ ہے ربیع الاول دا آیا جو مہینہ ہے یسرب بن گیا آخر مدینہ ہے ساڈا ہر عمل اور قبول دنیا تے آیا ساڈا آخری رسول آمنا دی جھولی وچ ہویا نزول دنیا تے آیا ساڈا آخری رسول کل نبی مدنی دی دید کتے کس نے حسن حسین تیرے پاک نواسے نے کل نبی مدنی دی دید کتے کس نے حسن حسین او دے پاک نواسے نے ویر نالیت بچے بطول دنیا تے آیا ساڈا آخری رسول آمنا دی جھولی وچ ہویا نزول دنیا تے آیا ساڈا آخری رسول آخر تے آیا پہلا پہلا شاہکار سارے نبیاں دا تائی او سردار آخر تے آیا پہلا پہلا شاہکار سارے نبیاں دا تائی او سردار نبی جتا پڑے اوہی ایند سکول دنیا تے آیا ساڈا آخری رسول آمنا دی جھولی وچ ہویا نزول دنیا تے آیا ساڈا آخری رسول ایتا میں سنے لگے سمجھ نہ رسما اللہ تعالی چاہیا نے چہرے دیا قسما ایتا میں سنے دا پیا سمجھ نہ رسما اللہ تعالی چاہیا دے چہرے دیا قسما امتی کرے سن ہوئے جنت وصول دنیا تے آیا ساڈا آخری رسول آمنا دی جھولی وچ ہویا نزول دنیا تے آیا ساڈا آخری رسول رل کے منایا سجندہ ملاد منکر ہوندا ہوویندا برباد رل کے منایا سجدہ میلاد منکر اودا ہوویندا برباد ہر ایک عمل دا ہوندا ہے فضول دنیا تے آیا ساڈا آخری رسول آمنا دی جھولی وچ ہویا نزول دنیا تے آیا ساڈا آخری رسول نام مٹھے مدنی دا رب دا اصول دنیا تے آیا ساڈا آخری رسول